ایہدے وچ وی کوئی شک نہیں نا۔ ذرا اس حوالے نال ہی دسو کہ پولیس ساڈا جیہڑا ہے اوہ اک سویلین ادارہ ہے تے اوہ بہت زیادہ پولیٹیسائز ہے۔ اوہدے وچ سیاسی اثر و رسوخ ہے، بہت معاملات نیں، تہانوں پتہ ہے، کرپشن وی ہے، بہت ساری چیزاں نیں۔ تے ایہہ تے اک بہت وڈا چیلنج نہیں ہو جائے گا کہ اسی پولیس نوں ٹھیک کریے؟ تے ایہہ کس طرح ممکن ہوئے گا فیر؟ مینوں پاکستان دے فی الحال ایٹماسفیئر وچ تے نظر نہیں آندا، to be very frank. Let's be very honest. سانوں آنسٹ ہونا چاہیدا چیزاں دے نال، بجائے اسی کہ رانگ امپریشنز اسی کریئیٹ کریے۔ ہن تسی دیکھو، اج دے دن غور کر رہے ہو، تسی غور کر لو، تسی خود سڑکاں تے پھردے ہو، تسی ہر 2 منٹ بعد اک ہوٹر بج رہیا ہوندا ہے پولیس دا، اور پوری دی پوری پولیس فورس جیہڑا ہے، مطلب 50% آف پولیس فورس جیہڑی اوہ ڈپلائیڈ ہے لوکاں نوں، ایلیٹس نوں سیکیورٹی دین واسطے۔ یعنی ایہہ ترے ترے، دو دو، تن تن دن واسطے دفتر، کی کہندے، شہر بند کر دتے جاندے نیں کسے ایونٹ دی وجہ تے۔ فیر اوہدے بعد ہر 2 منٹ بعد کوئی ہوٹر بج رہیا ہوندا ہے، ہر 2 منٹ بعد ٹریفک رک رہی ہوندی ہے۔ تے ایہہ کیوں ہو رہیا ہوندا ہے؟ ہن اوہ چیز ایہہ ہو گئی ہے، اوہ جیہڑی اوہ صرف ٹاپ ایشلان تک نہیں رہ گئی، تھلے والے جیہڑے عام گریڈ 19-20 دے لوک وی جیہڑے نیں پولیس وچ، باقی بیوروکریسی، اوہ وی پروٹیکشن لے کے پھر رہے ہوندے نیں، اک ڈالا اگے تے اک ڈالا پچھے۔ ہن جیہڑی پولیس فورس دا کم ہے کہ اوہ لوکاں نوں سیکیورٹی پرووائیڈ کرے، عوام دی ویلفیئر واسطے کم کرے۔ عوام، اوہ پولیس دا قصور نہیں ہے، نہ پولیس دے افسراں دا میں کہواں گا قصور ہے۔ قصور اوہناں نوں ہے جیہڑا اوہناں نوں استعمال کر رہے نیں۔ If they are using it for political purpose, which is being done, ایہدے وچ کوئی شک نہیں ہے۔ پولیس ٹوٹلی پولیٹیکل پرپز واسطے فی الحال استعمال ہو رہی ہے۔ میں مطلب تسی سڑک تے نکل جاؤ نا، ہر جگہ جاؤ گے، کسی جگہ جاؤ گے، وی آئی پی موو کر رہیا ہوگا اوتھے نا، پورا پورا۔ اج کل تے ایہہ چکر ہو گیا کہ اک دکان ہی، پوری پوری دکاناں، پوری دی پوری مارکیٹاں بند ہو جاندیاں نیں۔ تے فیر تسی مینوں دسو، is it for the facility of the people? ایہہ لوکاں، یا اوہ ایہہ کی پولیس کر رہی؟ پولیس تے کدے نہیں کرے گی ایٹ their own تے، اور they will not do it نا۔ کوئی بھی اپنے اون پہ تو پولیس کا کوئی آفیسر نہیں کرے گا۔ وہ تو اس کو انسٹرکشنز ایسی ہیں، اس کو ہدایات ایسی ہیں، اس کو یوز اس طرح کیا جا رہا ہے، اس کو استعمال اس طرح، پولیس فورس کو اس طرح استعمال کیا جا رہا ہے، پوری کی پوری فورس کو۔ اس میں کوئی پولیس کے ہائی اپس کا قصور نہیں ہے، قصور ان کا ہے جو ان کو استعمال کر رہے ہیں، جنہوں نے ان کو ڈیوٹیاں دی ہوئی ہیں، جنہوں نے ان کو غلط طریقے کام، غلط کاموں پہ لگایا، ان کا قصور، اور وہ آپ کے سامنے۔ تو پاکستان میں تو مجھے نہیں لگتا کہ پولیس اس پولیٹیکل پریشر، اس کا ایک کوشش ہوئی تھی جنرل مشرف کے زمانے میں، جب آپ نے وہاں پہ ایک انڈیپینڈنٹ، جیسے آپ نے ہوم سیکرٹری سے پولیس کو نکال کے آئی جی کے انڈر دیا تھا، ایک کوشش ہوئی تھی، لیکن آپ کو پتہ ہے اس طرح کی کوششیں پاکستان میں چل نہیں سکتی، کیونکہ ہر بندہ تو یہاں پہ ایلیٹ ہے۔ ہر بندہ جس وقت تک اس کی عزت نہیں بنتی، جس وقت گاؤں میں آگے ایک ڈالا لے کے نہ چلا جائے پولیس کا، تو پھر وہ ایک ڈالا مارتا ہے تو اگلے جو ہوتے ہیں، وہ نیچے والے جو ہوتے ہیں، اس کی خوشامد کے لیے ایک اور پرووائیڈ کر دیتے ہیں، تو پیچھے بھی ایک ڈالا لگ جاتا ہے۔ تو بھائی، جب آپ استعمال ہی آدھی پرسنٹ پولیس کو کر رہے ہیں اپنی پولیٹیکل ڈیوٹیز کے لیے اور پولیٹیکل قد و کاٹھ بڑھانے کے لیے، اور اس کو 24-24 گھنٹے بیچارے پولیس والے سڑکوں پہ کھڑے رہتے ہیں، ان کی حالت دیکھ کے انسان کو بعض دفعہ افسوس بھی ہوتا ہے کہ یار، صبح سے کھڑے ہوئے ہیں گن لے کے بیچارے، سارا سارا دن پوری پوری سڑکوں پہ کھڑے ہوئے ہیں، جو ضرورت نہیں ہے۔ دیکھیے، دنیا میں، میں آپ سے یہ کہتا ہوں، ان دنیا میں جو ہے وہ ڈسکریٹ سیکیورٹی کا رواج ہے، یعنی سیکیورٹی پرووائیڈ کی جاتی ہے بٹ کوورٹ طریقے سے پرووائیڈ کی جاتی ہے، یعنی تسی سامنے نظر نہیں آندے سیکیورٹی والے، اوہ چھپے ہوئے ہوندے نیں اور پورا سیکیور۔ دین دوجی چیز جیہڑی اوہ استعمال کردے نیں، ٹیکنیکل گیجٹ استعمال کردے نیں کہ اگر کوئی وی آئی پی موو کر رہیا کسے روڈ تے، تمام تمام technically they are hovering. تیجی چیز ہے، کسی جگہ تہانوں کسی ملک وچ، تسی جو پڑھے لکھے تہذیب یافتہ، کسی ملک وچ تہانوں جیہڑے ایون پرائم منسٹر وی موو کر رہیا ہوئے گا، ایون گورنر ادھر اوہناں دا، اوہ کوئی، there will be no blockage of the road, there will be no، ایہہ جس طرح پاکستان ہٹو بچو جیہڑے والا چکر پاکستان، تے اوہ تے اوہدا پولیس دا قصور نہیں ہے نا۔ تے اوہدی میں اسے مارے کہہ رہیا کہ there is a need to restructure that, there is a need to redefine that, there is a need to work on that. بہت پیسہ خرچ ہوتا ہے پولیس پہ، بڑا بجٹ خرچ ہوتا ہے، اور وہ بیچارے، یعنی آئی نو، ایک ایس ایچ او، ایک ڈی ایس پی جو ہے آج کل 24-24 گھنٹے ڈیوٹی دے رہے ہوتے ہیں۔ ان کو ڈیوٹیاں ایسی مل جاتی ہیں، they can't avoid it, اور وہ کر رہے ہوتے ہیں اپنا کام، ڈیلیور کر رہے ہوتے ہیں، موقع پہ موجود ہوتے ہیں، بیٹھے ہوتے ہیں گاڑیوں میں، ساری ساری رات بیٹھے رہتے ہیں، سارا سارا دن بیٹھے رہتے ہیں، ان کے اوپر بہت پریشر ہے، they are under strength. اور دوسری بات یہ ہے کہ پولیس ہماری جو ہے انڈر اسٹرینتھ ہے، یعنی آپ کی پاپولیشن کے حساب سے جو پولیس کی وہ ہونی چاہیے تعداد، میرا خیال وہ اتنی نہیں ہے، جس کی وجہ سے کام کا ورک لوڈ بہت زیادہ ہے۔ تو اس لیے I think ضرورت ہے کہ ایہنوں، بہت بڑے بڑے لوگ ہیں جو پولیس کے لاز کو سمجھتے ہیں، اور پاکستان میں بہت بڑے اچھے اچھے دماغ ہیں پولیس کے اندر، بہت اچھے اچھے ایسے آفیسرز ہیں، سینئر آفیسرز ہیں، جو ان تمام چیزوں کو بہت اچھی طرح جانتے ہیں، سمجھتے ہیں، کام کر سکتے ہیں۔ تو میرا خیال ایک ورکنگ گروپ بنا کے، ایک تھنک ٹینک بنا کے اس کو ری سٹرکچر اور ری ڈیزائن کرنے کی ضرورت ہے، تاکہ پولیس کے اوپر لوڈ بھی کم ہو، ان کی میجر ڈیوٹیز جو ہیں، جو عوام سے ریلیٹڈ ہیں، وہ پرووائیڈ کر سکے۔ اگر آپ کو پروٹیکشن ہی دینی ہے، اگر ایلیٹ کو اتنا شوق ہے، وہ نہیں رہ سکتے آگے دو تین ڈالے کرے بغیر یا سڑک بند کرے بغیر، تو وہ اس کے لیے کوئی اور فورس، اسی کے اندر ایک ڈفرنٹ فورس بنا دے تاکہ وہ وہی کام کرتے رہے۔ باقی اب تو یہ ہوتا ہے کہ تھانے کو ڈیوٹی دی جاتی تھی نا کہ فلانے تھانے نے ہی کرنا ہے، تو پورے کا پورا تھانہ اس طرف چل پڑتا ہے، تو ان کا قصور تو نہ ہو۔ سر، میں چاہواں گا ایہہ ضرور دسو کہ پولیس اک صوبائی سبجیکٹ ہے، پروونشل سبجیکٹ ہے، وفاق وچ اوہناں دورہ وی کر لیا، کوشش وی کیتی جا رہی ہے کہ پولیس نوں بہتر بنایا جائے، تے کے کیتا جا سکدا ہے؟ میں چاہواں گا تسی ایہدے تے ضرور ریکمنڈیشن دیو کہ جیہدے وچ اسی کوئی ایہو جیہا کم کریے جیہدے وچ نہ صرف وفاق بلکہ جیہڑے صوبائی حکومتاں نیں اوہ وی اپنا کردار ادا کرن، کوئی ایہو جیہا طریقہ کار بن جاوے کہ پورے ملک وچ جیہڑی پولیس ہے، سارے صوبیاں وچ، وفاق وچ، اوہ جیہڑا ہے کوئی بہتر پولیس بن جاوے، اوہدی کوئی بہتری، اوہدی کوئی فعالیت واسطے کم کیتا جاوے۔ کی کہو گے سر؟ دیکھو، I think ایہنوں صوبے دے لیول تے وی ٹھیک کیتا جا سکدا ہے اور فیڈرل لیول تے وی ٹھیک کیتا جا۔ میں تہانوں دسیا نا کہ پاکستان وچ بڑے رچ مائنڈز نیں، پولیس دے وچ بڑے رچ مائنڈز نیں۔ آئی نو بڑے سینئر آفیسرز نیں پولیس دے، جیہڑے آئی جیز رہے نیں، انٹلیکچوئلز نیں، سوچدے نیں، کتاباں لکھیاں نیں، آرٹیکلز لکھدے نیں، سوچ ہے اوہناں وچ۔ تسی، I won't name them because there are many of them. Reputation وی اوہناں دی بہت اچھی ہے اور ڈیلیوری وی اوہناں دی اچھی رہی ہے ڈیورنگ the service, retired وی نیں، پر ہن وی ہون گے، I am sure, because مینوں اتنا پتہ نہیں ہن کہ کیہڑے کیہڑے، لیکن ہن وی ہون گے جیہڑے اپ رائٹ نیں، جیہڑے ڈیلیور کردے نیں، جیہڑے آنیسٹی اور پرپز they نال پولیس فورس نوں بہتر دینا چاہندے نیں۔ میرا خیال ہے اک تھنک ٹینک بنایا جائے، اک ورکنگ گروپ بنایا جائے، کوئی لوکاں نوں پولیس دے اندر ہی، اور ہو وی رہیاں نیں اوہ کافی ریفارم، یعنی ٹیکنیکل چیزاں تسی اگر لے کے آؤ گے تے اوہ ہیلپ کرن گیاں پولیس نوں۔ ہن ٹیکنیکل گیجٹ، جیسے تہاڈا سیف سٹی the project ہے، اوہدے وچ سارے تہاڈے ٹیکنیکلی تسی اوہناں نوں مینوور کر رہے ہو، یا اک ہوندا ہے اوہ 15 جیہڑا اک سسٹم ہے، اوہدے تسی رنگ کرو تے عموماً پولیس جیہڑی ہے اوہ اس جگہ تے پہنچدی ہے جتھے تسی کوئی رپورٹ کردے ہو کہ جتھے واردات ہو رہی ہے یا کوئی چیز ہو رہی ہے، کوئی انسیڈنٹ ہو رہا ہے، تسی if you make them a call, so they will respond you. اوہ واپس رسپونڈ وی کردے نیں اور اوہ اس جگہ تے وی جاندے نیں۔ تو میرا خیال اس کے اندر فیڈرل لیول پہ بھی اور پروونشل لیول پہ کام ہو سکتا ہے۔ اب یہ تو ان لوگوں کے کرنے کی ضرورت ہے جو آپ کے لیڈرز ہیں، جو آپ کے ٹاپ پہ بیٹھے ہوئے ہیں۔ اگر وہ کرنا چاہیں گے تو ہوگا، لیکن میں یہ سمجھتا ہوں کہ کوئی اس کو کرنا نہیں چاہتا۔ اگر آپ آنیسٹلی دیکھیں، وہ کہتے ہیں جس طرح چل رہا ہے بس چلنے دو، ساڈا تو فائدہ ہو رہا ہے نا، تو اسی طرح چلن۔